اللہ نے ارشاد فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا پروردگار نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دینے کدے یتیم کدے قیدی نو کھلا دینے عرض کیتی کملی والے دل کوئی منگتا بن کے آندا رہیا کون ہے دے والی نے فرمائی کون دن دینا آندا رہیا عرض کیتی کملی والے کوئی یتیم تے مسکین آندا رہیا میرے آقا نے فرمایا علی دن مسکین نہیں آیا جبریل آندا رہیا ہے عرض کیتی کملی والے کیا جبریل مسکین ہے کونین دیوالی نے فرمایا 1,24,000 نبیاں دا صحابی ہے عرض کیتی یا اللہ کیا جبریل مسکین ہے فرمایا جبریل نو مسکین نہ سمجھیا جے آسمانی کتاباں دا عالم تے حافظ ہے پوچھا جبریل کیا مسکین ہے اکھیا میں تے بیت المعمور دا خطیب عرض کیتی کملی والی اللہ نے قرآن چ مسکین کیوں فرمایا جبریل والو آواز ابھی کی دنیا والے ہوں اور جب میں 1,24,000 نبیاں درابیاں آسمانی کتاباں دا عالم تے حافظاں اور جب میں بیت المعمور دا خطیباں اور جب میں سارے ملائکہ دا سرداراں پر جد نبی دی بیٹی زارا دا پھوپھیا آ جائے میں جبریل بن کے نہیں آگا مسکین بن کے دسنا جانا اس دروازے دے مسکین بن کے دے آجے جو مانگو گے محمد دھی عطا کر دے وے پھر جو مانگو گے رسول اللہ دی بیٹی تو انہوں اوہی عطا کر دے گی پتہ چلے آپ او دروازہ جتھے جبریل بھی مسکین بن کے آوے تے خیرات لے کے جاوے تے جاندہ کی آخدہ جاوے میرا ایمان کہندہ جبریل بھی جاندہ ہی آخدہ ہوئے گا کہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا بھائی جیڑا تے کمائی تے پالدا بے شک نہ بولے پر جدہ لنگر مدینے ہوندہ نا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی میں تھوڑے کل پڑھوا لینا ہے منو سائیاں جاچ دسی ہے منو تھوڑی یقین بھی بڑا ہے کہ تسی ساری حضور دے درد منگتے بیٹھے ہو اس طرح کر کے انجنی اس طرح کر کے ہاتھ بلند کرو نا بلا تے منگتے بن جو قدا دا کام ہوتا ہے صدا دینا سخی دا کام ہوتا ہے کچھ دے کے ٹورنا میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ہوندے سن آپ فرمان دے سن کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹور جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے بوئے نو لاج لگ جاتی ہے اس واسطے سخی بوئیاں تو منگتے خالی نہیں بھیج دے تے اسی او دے بوئے تے آکے منگتے بن کے بیٹھے ہیں جتھے دو جہاں ہی منگتے بن کے بیٹھے نے ہن جیڑا حضور دی آل دا صدقہ کھاندا نا او بندہ ہاتھ بلند کر کے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا
رسول اللہ بڑا لجپال ہے گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ انہاں دی عظمت تے شان دے متعلق گفتگو کریے تے علیحدہ علیحدہ پہلو نے پر اج میرا دل کردا میں تانوں انہاں دی عظمت دا صرف پہلو سناواں او پہلو کی ہے سخاوت تاکہ انہاں دی سخاوت دے صدقے اللہ کرے صفت ساڈے چ بھی پیدا ہو جاوے اپنے تن دے اتے قیمتی پوشاک پہن لینا انہوں سخاوت نہیں کہندے اپنے پیٹ دے وچ لذیذ کھانے ڈالن دا نام بھی سخاوت نہیں پھر سخاوت کنوں کہندے نے اپنے گھر چ 3 دن دا فاقہ ہوئے پر بوئے تو منگتا بھی خالی نہ جاوے انہوں سخاوت کہندے نے سخاوت دا تعلق روپے پیسے تے مال و دولت نہ نہیں سخاوت دا تعلق دل نہ تے نیت نہ لے میاں صاحب فرماتے ہیں کہ مالاں والے سخی نہیں ہوندے سخیاں وال نہیں ہوندے ایتھے اوتھے دویں جہانی سخی کنگال نہیں ہوندے ساڈے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا باپ دا دل کردا ہے کہ انہوں دادا گڑتی دیوے یا چاچا گڑتی دیوے تے ماں دا دل کردا ہے انہوں نانا گڑتی دیوے یا ماموں گڑتی دیوے تے چل دی کی دیئے او تو انہوں پتہ ہی ہے نہ بولو پتہ تو انہوں ہے اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے پر جے وہ لکھے نا چاچا گڑتی دے ہی لبے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بیبیاں جو بے کے کہہ دیئے اے اوترا چاچے تے گیا تے گڑتی ماموں نے دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے نا تے ماں بیبیاں جو بے کے بڑی خوش ہو کے کہہ دیئے ماشاءاللہ ماموں تے گیا ہے یہ دا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے رتو وال سیدہ والے سچی دسیو وہ جنہاں نے گڑتی جو محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کے تے جانا سی پھر انہوں نے کملی بات تے جانا سی نا جنہاں نے گڑتی جو محمد دی زبان دے چوسے لے یومن انہاں دی پھر ہر ادائی نبی ورگی ہر ادائی نبی ورگی جے میں تو انہوں مولا علی دی شان سناواں کہ انہاں دی سخاوت کیسی پر ویکھو نا کہ انہاں تے رنگ غالب سی میرے نبی دا صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی تائیوں تے مولا علی فرماتے نے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا دو میں ویر کٹھے کھلوندے نے تصویر مصطفیٰ دی بن دیئے تے یہ اعلیٰ حضرت دی زبان چکما دل بریلی فرماندے نے حسن محمد دے 2 حصے کریے تے ایک دا نام حسن ایک دا نام حسین بندا ہے انہاں دی سخاوتاں دے کیا کہنے انہاں دی سخاوتاں دے مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ساری زندگی رسول عربی دے نال گزاری گڑتی چ مصطفیٰ دی زبان دے چوسے لے اور نبی نو سخاوت کر دیاں میرے نبی دی سخاوت اما عائشہ صدیقہ فرما دیاں نے حضور انج سخاوت کر دے سن جی میں بس دی بارش ہوندی ہے جی میں بس دی لگاتار تے موسلا دھار بارش ہوندی ہے نا اور رمضان شریف جدو آندا سی فرما دیاں سے نہ حضور دی سخاوت انج ہوندی جی جو آندی تے طوفان آندا ہے جی میں بس دی موسلا دھار بارش بس اپنا بیگانہ نہیں ویکھ دی چنگا مندہ نہیں ویکھ دی اچھا نیواں نہیں ویکھ دی جدو بارش بسے اس سارے تے ایک جیسی بس دیئے میرے آقا بھی جدو سخاوت کر دے پھر اپنا تے بیگانہ نہیں ویکھ دے اچھا تے نیواں نہیں ویکھ دے میرے آقا بارش دی طرح پھر سخاوت کر دے 10,000 بکریاں میرے نبی نو ملیاں 10,000 بکریاں کدرو حصہ آیا میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے صفوان ایک یہودی نے میرے نبی نو میں نہ مار کے آکھیا محمد بڑا امیر ہو گئے
کریم نے فرمایا کیوں؟ کہنے لگا 10,000 بکریاں تینوں ملیاں. شارحین فرماندے نے دو پہاڑاں دے درمیان جڑی نیویں جگہ ہوندی ہے نا وہ ساری انہیں بکریاں نال بھر گئی. انہیں مینا مار کے آکھیا محمد بڑا امیر ہو گئے ہیں. میرے کریم نے فرمایا او جھلیا تو محمد دی امیری ہے جو ویکھی کا دی ہے. کہنے لگا ہور امیری کنوں کہندے نے؟ فرمایا امیری اے نہیں کہ 10,000 بکریاں منوں ملیاں نے. فرمایا میں محمد دی امیری اے کہ جاؤ ساریاں بکریاں محمد نے تینوں دے دیتیاں نے. 10,000 بکریاں لے جائے نالے نبی دا کلمہ پڑھ دا جائے تے نالے آکھے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو. محمد انہا رج رج کے دیندہ غریبی دا خوف ہی مکا دیندہ جائے. غریبی دا خوف ہی مکا دیندہ ہے. کونین دے بالی صلی اللہ علیہ وسلم دے دروازے تجھنو جو بھی مل جائے. آج بھی کوئی مدینہ چلا جائے میرے نبی آج بھی جھولیاں بھر کے دینے کنو بھی مل دائے پردہ جاندہ ہے. صدا صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. انہاں ویکھیا نبی نو سخاوت کر دیاں انہاں نو بھی وہی عادت پہ گئی. مولا علی المرتضی شیر خدا حیدر قرار دنیا دی دوپہر کوفے دے اندر ایک سفر تو تھک کے واپس آئے تھے آپ آرام فرماواں لگے. ساری زندگی مولا علی دی غلامی کرنے والا حضرت قمبر آپ دا غلام آکے عرض کی تھی حضور ذرا لیٹیا جنا او بار ایک منگتا آیا تے حضور او منگ دے. آپ نے فرمایا قمبر جو منگ دا نو دے دے. عرض کی تھی حضور ایک روٹی پہ منگ دے. مولا علی نے فرمایا قمبر تینو میری سخاوت دا پتہ روٹی منگ دا دے دے. قمبر ہاتھ جوڑ کے نہ تے ہاتھ بند کے کھڑا. مولا علی فرماندے نے جاندہ نہیں کہنے لگا ماں بھی سفر تو تھک کے آیا وہ جڑا روٹیاں والا تباہ کے نا وہ اج میں اونٹ تے کچاوے تو اتاریا نہیں. مولا علی فرمان لگے انج کر انہوں تباک بھی دے دے تے کچاوا بھی دے دے. قمبر پھر کھڑا. مولا علی فرمایا جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاواں پر او جڑا کچاوے نا او اج میں اونٹ تو اتاریا نہیں تے کچاوا جے اونٹ تے ہی. مولا علی نے فرمایا انہوں اونٹ ہی دے دے. ساڑھے بوئے تے کو منگتا آوے تے انہوں کہنے ہیں معافی دے دو معاف کرو جاؤ دے بھی دے تے اسے نیت نہ دینے یا کہ جان چھڑے. پر شیر خدا دے بوئے دی سخاوت دا کی عالم ہے. مولا علی المرتضی شیر خدا نے فرمایا اونٹ دے دے. اچھا وہ روٹی لینا آیا ہے تے مولا علی فرما دے اونٹ دے دے. پھر کھڑا علی فرما دے قمبر جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاواں پر جڑا روٹیاں والا اونٹ ہے نا اس 70 اونٹاں دی قطار دے وچ کار کھڑا ہے. مولا علی بڑی بے نیازی نہ فرما لگے انہوں ساری قطار ہی دے دے. میں کتابہ پڑھیا کہ اس ویلے پہلے اونٹ دی مہار قمبر دے ہاتھے سی. قمبر نے مہار اوتھے سٹی تھی آپ اوتھے جا کے کھلو گیا. شیر خدا بول کے فرمان قمبر تینوں کی ہوئے کہنے لگا سونیا تیری سخاوت ویکھ کے ڈر گیا کہ تیرے منوں بھی نال ہی نہ دے دے آجے. والی تیری سخاوت تو صدقے جڑا ریچہ سخاوت کر دیا گھٹن محسوس کرے نا گھٹن محسوس کرے.
یقین کر لو کہ میری سخاوت قبول ہے. سخاوت اوے جڑی دل چ گھٹن دے بغیر کیتی جاوے. سخاوت دا تعلق میں پہلے عرض کیتا دل دے نال تے نیت دے نال ہے. آر پہ گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مالا والے بھائی مالا والے اس سخی نہیں ہوں دے سخیاں مال نہیں ہوں دے ایتھے اوتھے دوگی جہانی اس سخی کنگال نہیں ہوں دے بھئی تھے او تھے دوگی جہانی اس سخی کنگال نہیں ہوں دے. مولا علی جدو کوفے نو دارالخلافہ بنایا نا تے کوفے دے لوگ ملن آئے تے گلہ گلہ چی کہہ لگے حضور ساڑھے کوفے دے اندر ایک بڑا بڑا سخی گزرے ہے او دا نام سی حاتم. آپ نے فرمایا کڈا کو بڑا سخی سی؟ آکھیا حضور بڑا ہی بڑا سخی سی. حاتم تائی ایسا سخی گزریا کہ آج 15 صدیاں گزر گئیاں نبی پاک تو بعد. آج بھی لوگوں نے سخاوت دی مثال دینی ہوئے نا تے حاتم تائی دی مثال دین دینے. سخی کہ کسی نے پوچھا تو اپنے لانو وڈا سخی بھی کدے ویکھے ہے؟ کہنے لگا ویکھے. اکھے کون؟ کہنے لگا ایک 10 سال دا بچہ سی. کہنے لگا میرا یار فوت ہو گیا تے میں او دی تعزیت لئی تے افسوس لے گیا تے او دا چھوٹا جا 10 سال دا بچہ میں نو کہنے لگا تُسی کون ہو؟ میں کہا میں تیرے ابو دا یار ہاں. میں تیرے باپ دی تعزیت تے میں او دی افسوس تے آیا. اس بچے نے میں نے پوچھا کہ تُسی میرے چاچو لگ دیو تے دسو تو انہوں کھانے چکی پسند ہے. حاتم تائی کہنے لگا میں اس بچے نے آکھیا میں نے بکری دا مغز پسند ہے. حاتم تائی کہنے لگا میں 10 دن اس بچے دے گھر رہا نے میں نے 10 دن بکری دا مغز کھلایا. کہتا جدو میں 10ویں دن او دے گھر چو نکلن لگا تے میں دیکھا تو دے ویڑے دن در خون بکھرے آئے. میں پوچھا بیٹا تیرے ویڑے چتنا خون کیوں؟ میں کہنے لگا تو سے میرے ابو دے یارو نا تو انہوں بکری دا مغز پسند ہے. میرے ابو فوت ہوئے تے جاندے 10 بکریاں چھوڑ کے گئے سن. میں روزانہ ایک بکری ذبح کر کے تے او دا مغز تو انہوں کھلا دیتا ہے. ہاتھ نے آکھیا کہ او بچہ میرے نالو بڑا سخی سی. سوال کرنے والے آکھیا کہ تو او بچے نو آن لگیا کی دے کے آیا؟ حاتم تائی نے آکھیا میں اس بچے نو آن لگیا 1000 بکری دے کے آیا. آکھیا پھر سخی تے وڈا تو آئیوں انہیں 10 کھلائیاں تو 1000 دے کے آیا. حاتم تائی کہنے لگا نہیں وڈا سخی ہوئی سی. پوچھا کیوں؟ کہنے لگا میں تے اپنی لکھاں بکریاں چو 1000 دے کے آیا او دے کل تے ہے ہی 10 سن. انہیں یہ نہیں ویکھیا میرے کل کی بچ رہا ہے. انہیں یہ ویکھیا کہ میرے ابے یار ہے. انہیں 10 بھی قربان کر دیتی ہیں. تو سخاوت دا مطلب یہ نہیں کہ انسان اپنے دل چو گھٹن محسوس کرے. مولا علی کوفے گئے تھے آکھیا کوئی سخی لوگ آکھیا تھے حاتم تائی گزرے ہے. آکھیا کیویں دا سخی سی؟ لوگ آکھیا حضور او دے محل دے 7 دروازے یا 10 دروازے سن. مگتا اگر ایک دروازے تے آندا سی نا تے اتھو بھی خیرات دیندہ سی. اوہی منگتا گھوم کے دوسرے دروازے چاہ کے صدا دیندہ سی اتھو بھی انہوں دیندہ سی. اوہی منگتا تیسرے دروازے تے آندہ سی اتھے بھی دیندہ سی. اور جس دروازے تے بھی منگتا ہوندہ سی ہر دروازے تو حاتم تائی انہوں کچھ نہ کچھ دے کے بھیجدہ سی جھڑکنے سے ماردہ. مولا علی فرمان لگے تُسی کہندے ہو بڑا بڑا سخی سی تے میں تے کہنا بڑا بڑا کنجوس سی. آکھیا حضور او دی تے زمانے چو دھمانے. مولا علی نے فرمایا دے گھر دے 8 یا 10 یا 7 دروازے سن. یہ دا مطلب ہے کہ منگتا 7 8 10 دروازے چاہندہ سی تے او ہر دروازے چو دیندہ سی. یہ دا مطلب ہے کہ پہلے دروازے چ منگتے دی طلب پوری نہیں ہوئی پھر وہ دوسرے چایا پر دوسرے دروازے چ بھی طلب پوری نہ ہوئی پھر وہ تیسرے چایا تیسرے دروازے چ بھی طلب پوری نہ ہوئی پھر وہ چوتھے تے آیا. تیرے سخی دے بوئے مک گئے منگتے دی طلب نہیں مکی.
فرمایا سخی ہویا. لوگ آکھیا پھر حضور سخی کنوں کہندے نے؟ فرمایا کہ کوفے دا سخی ہے ایک میرا مدینے دا سخی ہے. آکھیا حضور او کیویں دا سخی ہے؟ فرمایا ایدہ تے محل دے اینے دروازے نے پر اس ککھاں والی کلی دے محبوب دا ایک کوئی دروازہ ہے. فرمایا جنہوں اتھو خیرات مل جائے نا پھر انہوں منگن دی لوڑ ہی نہیں پیندی. وہ منگن والا رہندہ ہی نہیں ہے ونڈن والا ہو جاتا. پھر ونڈن والا بن جاندہ جنہوں در مصطفیٰ تو خیرات مل جائے. او سخی دا دروازہ ہے. او سخی کو لوں مولا علی نے تے آپ دی اولاد پاک نے سخاوت سکھی. دنیا دے منگتے دے دروازے ہور نے پر نبی دا دروازہ ہے اور میرے نبی دے دروازے دا قانون کے سرکار تے منگتے تے انج لطف عطا ہووے سرکار تے منگتے تے انج لطف عطا ہووے سرکار دے منگتے تے انج لطف عطا ہووے کہندے نے عطا کر جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر جا تیرا بھلا ہووے. آواز گدا رون کے دربار کریم است منگتا کے کہتا گھر والے تیری خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے کاروبار دی خیر ہوئے نہ توجہ کرے کہتا تیرے بچے خیر ہوئے. جدو بچے دی گل آوے دل کردہ کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے. بڑا سخت بندہ بھی ہوئے بچے دا واسطہ دئیے کچھ دے ہی دے دے. میں عرض کی تھی اللہ تو بھی سخی ہے تیرے کو منگنا ہوئے تے کیویں منگیے. اللہ فرمایا جی تو آکھے نا ربا تیری خیر ہوئے تے اللہ فرمایا واللہ خیر. فرمایا میں اللہ آپ ہی خیر ہوں. یا اللہ جی آکھیے تیرے کاروبار دی خیر ہوئے. اللہ فرمایا کاروبار میرا کوئی نہیں تے جے کوئی نقل کفر نہ باشد جے کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر ہوئے تے اللہ فرمایا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں. آکھیا پھر تیرے کل منگنا ہوئے تے کیویں منگیے؟ اللہ فرمایا انج میرا کوئی نہیں پر کہ میرا محبوب ہے او دے بچیاں دی خیر منگدا ہوئی جو منگے گا میں دے دے. بس میرے ماہی دے بچیاں دی خیر منگدا ہوئی. میری ملت دے نوجوانوں گدا سخی دے بوے جاوے تے کہندے گھر والے تیری خیر ہوئے پر ایک کوئی در مصطفیٰ ہے اتھو نالے منگتے نو خیرات دیتی جاندی ہے نالے خیرات دیندے نے تے کہندے نے جا تیرا بھلا ہو. اتھے نالے خیر منگی جاندی ہے نالے خیرات دیتی جاندی ہے. ای مولا علی المرتضی شیر خدا حیدر قرار دی سخاوت دا عالم اگر میں سناندہ جامع وقت درکار ہے. ایک گل تو انہوں سیدہ زہرہ پاک دی سخاوت دی سناؤں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بھی نہ چکے ہو مت کے دیرے کچھ شہید ہی نہ ہو صدقے جہاں توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو نبی کریم دے دروازے تے ایک دن ایک منگتا آیا تو انہیں روٹی منگی کھانا منگیا کہ یا رسول اللہ میں نے بھوک لگی کچھ کھاون ہو گئی. اے رمضان شریف آ گیا نا تیاری کر لو اپنے اپنے بیڑیاں میں جتھے اپنے گھر دا پورے مہینے دا خرچہ لے کے آندے ہو جو توفیق ہوئے نا تے نالی کسی ایک ماڑے بندے دے گھر دا بھی مہینے دا خرچہ لے آئے او دی اولاد تے بچے سارا مہینہ روزہ افطار کرن گے تے انجی سمجھی جو میں تو رب دے بینک چ اکاؤنٹ کھلا لے روزہ انہاں افطار کرنا ہے تے ثواب تینوں ملدا رہنا. انج کریو اپنے گھر دا جدو خرچہ لو تھوڑا جا جتنی توفیق ہوئے کسی ماڑے غریب دے گھر دا بھی تھوڑا خرچہ لے کے آیا کوئی اخراجات کوئی انہاں دے واسطے بھی کچھ لے کے آئیو. میری ملت نوجوانوں حضور دے بوئے تے منگتا آیا تے نبی کریم نے صحابہ ول ویکھے سارے گردناں جھکا لیاں کیوں انہاں دنوں چ مدینے بڑی غربت دا ویلا سی. مولا علی نو فرمایا علی اس منگتے نو گھر لے جاؤ تے میری بیٹی نو فرمایا جی کہ انہوں کچھ کھاون نو دے دے.
مولا علی نو نال لے گئے دروازے چ کھڑا کیتا فرمایا تو ذرا رک تے میں آیا مولا علی نے آ کے سید کائنات نو فرمایا کہ حضور دے بوئے تے منگتا آیا انہاں ساڈے بوئے بھیجے تے کچھ کھاون نو ہے سید کائنات نے عرض کی حضور اج 3 دن گزرے گھر چ فاقہ چل رہا کھان لی تے کچھ نہیں پر بابا نے بھیجے تے میں خالی تے نہیں جان دینا سید کائنات نے صندوق کھولیا او دے چ نویں چادر نکالی نویں چادر نبی پاک نے بیٹی نو جہیز چ 2 چادراں دتی ایک کو چادر جنوں عمومی طور تے سید کائنات اپنے سر تے اوڑھدیاں نے ایک او جڑی یم چادر بڑی میرے محبوب نو بڑی قیمتی چادر تحفہ ملی حضور نے او قیمتی یمنی چادر اپنی بیٹی نو جہیز وچ دے دتی تانوں پتہ ہے رتوال والیو کہ جڑے بیٹیاں ہوندیاں نے انہاں نو جہیز دیاں چیزاں بڑیاں قیمتی لگدیاں نے کیوں کہ میرے باپ نے بڑی کمائی کر کے میرے بھائیاں نے کمائی کر کے میرے واسطے بڑھائی ہے ادوں جہیز دی چیز نکال دیا نے جدوں کو بڑا سپیشل مہمان آوے مہمان تو روک رکھ دے دیا کیونکہ جہیز دی پیکیاں دیا چیزاں عورتاں نو بڑیاں محبوب ہوندیاں پر اے مصطفیٰ دی بیٹی دا بو ہے نا او چادر جڑی اج تک نویں دی نویں ایک بار بھی سیدہ نے سر تے نہیں لئی او چادر نکال کے نا مولا علی نو دے کے فرمایا شمون یہودی دی دکان تے لے جو انہوں آکھی کے چادر رکھ سانو تھوڑے جی جوں دے دے میں اس منگتے نو روٹی پکا کے دے دے ہاں مولا علی نے منگتے نو بھی نہ لیا تے چادر بھی نہ لئی تے شمون یہودی دی دکان تے ٹر گئے فرمایا اے چادر رکھ لے تو تھوڑے جوں دے دے یہودی بڑا تنزیہ انداز وچ کہنے لگا علی ایڈا بھی کیڑا ویل آ گیا چادراں ویچ کے جو خریدن لگتے ہو مولا علی نے فرمایا کہ نہیں سانو ضرورت نہیں اصل وچ حضور دے بوئے تے منگتا آیا حضور نے اپنی بیٹی دے بوئے بیٹی نے او چادر نکالی ہے جڑی اج سر تے بھی نہیں لئی تے نویں چادر رکھی بابا دے جہیز دی تے بیٹی نو چادر بھیجی شمول یہودی نے نالے جوں دیتے نالے چادر بھی واپس کی تھی تے نالے کہنے لگا علی جاندہ جاندہ محمد دا کلمہ نہیں پڑھا جاندہ مولا علی نے فرمایا تینوں کی ہوئے کہنے لگا میں آسمانی کتابہ کدرے پڑھیا سی آخری نبی دی نشانی ہوئے گی کہ آپ گھر فاقہ کر لیں گے پر بوئے تو منگتے خالی نہیں جان دے من گے کہنے لگا کہ او تو ہاڑا ہی گھر ہے او تو ہاڑا ہی گھر ہے علی جنہ دے بوئے تو منگتا خالی نہیں جاندہ او جوانوں میں کیڑا رنگ دے ماں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گرانے والے بڑے فیاض ہیں محمد کے گرانے والے اچھا نانا ایڈا سخی ہوئے باپ ایڈا سخی ہوئے ماں ایڈی سخیہ ہوئے ان پتران دا کی عالم ہے ایک ایک گل دوہاں ویران دی سن لو پھر میں تانوں کٹھی ایک گل سناواں تے میں اجازت چاہواں ایک ہی بڑی اچھا جی کہندے ایک ہی اچھا جی بسم اللہ امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ ایک دن مدینہ دی گلی چ جا رہے تھے ایک حبشی غلام مدینہ دے چوک وچ بیٹھ کے نا تے روٹی پیا کھاوے تو دے قریب ایک کتا بیٹھا تے او حبشی غلام کی کرے ایک لقمہ اپنے منہ چ تے ایک لقمہ کتے دے منہ چ ڈالے ایک منہ اپنے منہ چ تے ایک کتے دے منہ چ ڈالے مولا حسن دے قریب بیٹھ گئے تھے آپ نے فرمایا کی پیا کرنا ہے عرض کی تھی حضور انہوں بھوک لگی نا کتے نو اے میرے کول آ کے بیٹھ گئے تے حضور میں نے خلی بھیجے انہوں بھوک لگی ہے تے حضور ادھی روٹی میں کھا لواں گا ادھی ایک کھا لوے گا ہن توجہ رکھے جے میرے بھائی حضرت امام احمد بن حنبل فرماتے ہیں میں نے پتہ لگا پہاڑاں دے وچ ایک بابا ہے بڑا بڑا محدث ہے پر دنیا نو چھوڑ کے پہاڑاں چ چلا گئے او دے کول نبی پاک دی ایک حدیث مبارک ہے جڑی کسے کول نہیں
ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਜਦੋਂ ਪਹਾੜਾਂ 'ਚ ਉਹਨੂੰ ਮਿਲਣ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਜਾ ਕੇ ਵੇਖਿਆ ਤੇ ਉਹ ਬਾਬਾ ਕੁੱਤੇ ਨੂੰ ਰੋਟੀ ਪਿਆ ਖਿਲਾਵੇ। آپ قریب بیٹھ گئے، فرمایا کتے نو روٹی بابا جی کیوں کھلا رہے ہو؟ آپ نے فرمایا کہ جتھے پہاڑ تے میں رہنا اتھے کتے نہیں آ سکتے، یہ بڑا دور دراز اونچائی دا علاقہ ہے، ایک کتا آیا ہے تے کدھروں دوروں آیا ہے، انہوں لگدا بھوک لگی ہے تے میں کتے نو اس واسطے روٹی کھلا رہا کیونکہ نبی پاک نے فرمایا جڑا دنیا تے کسے دی امید نو پورا کرے نا رب قیامت نو او دی امید کرے گا۔ امام احمد بن حنبل نے اٹھ کے ٹر پہ دو بابا جی آواز دے کے فرما دے پتر پڑھن آیا سا تے پڑھ کے نہیں چلے حدیثاں تے پڑھ جا ٹر چلے ہیں۔ امام احمد بن حنبل فرما دے جڑی ایک سنائی جے نا یہی بڑی ہے کہ جڑا دنیا تے کسے دی امید پوری کرے رب قیامت نو دیاں امیداں پوریاں کر دے گا۔ او حبشی غلام نالے ایک لقمہ اپنے منہ تے ایک کتے دے منہ پہ ڈالے۔ امام حسن نے پوچھا تے انہیں آکھیا سرکار اے آن ٹردہ ٹردہ میرے کول آ کے بیٹھ گیا لوگ دے نو بھوک لگی تے میں نو روٹی کھلا رہا۔ امام حسن اٹھ کے کھلوگے فرمایا میرے آن تک کدرے جائیں نا اتھے ہی بیٹھی۔ امام حسن نے پتہ کیتا کہ وہ حبشی غلام جڑے تھڑے تے بیٹھا ہے وہ ساری زمین کے لیے پتہ لگ رہا تو سمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے دی زمین ہے۔ مولا حسن نے انہوں پیسے دیتے کہ وہ پوری زمین خرید کے نا تے کاغذات لے کے اس حبشی غلام کو لائے وہ اتھے ہی بیٹھا۔ انہوں کاغذات دے کے فرما دینے تو مدینے چ بہ کے سخاوت پیا کرنا ہے، سخی تے میں بھی ہاں پر تو مینوں سخی بن کے وکھائے۔ فرمایا جڑی زمین دے ٹکڑے تے بیٹھا اے دے ارد گرد جتنی زمین جا ساری تیری، ایتھے کوئی کوٹھی بنا، ایتھے کوئی کاروبار کھولتے موجہ کر، جو تیرا دل کردہ کر، کھیتی باڑی کر۔ چند دن بعد امام حسن گزرے تے او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا۔ آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں اینی زمین دیتی تے او تو عجبی اتھے بیٹھا ہے کو کاروبار کر کو کھیتی باڑی کر اتھے کیوں بیٹھے؟ او مسکرا کے تے بڑی بے نیازی نہ کہنے لگا سرکار ساری زندگی تواڈے ٹکڑیاں تے پل کے گزاری ہے، او جیڑیاں عادتاں تواڈیاں سن او میریاں ہو گئیاں نے۔ امام حسن نے فرمایا کی کہنا چاہنا ہے؟ سرکار او جیڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسے ہور نوں دے دتی۔ ہائے ہائے او سچی دسیو رتو وال والے ہو جنہاں دے نوکراں دا اے حال ہے، او تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ۔ او جنہاں دے نوکراں دا اے حال ہوے انہاں دے مالکاں دا کی حال ہوے گا؟ انہاں دے بوے دیاں کیا سخاوتاں، کیا انہاں دے بوے دیاں سخاوتاں۔ مولا حسین دے بوے تے منگتا آ گیا۔ منگتا کون ہے؟ چودھری ہے، اپنے قبیلے دا سردار ہے۔ او دے تو کو ماڑا وقت آ گیا، تلک الایام نداولھا بین الناس۔ کدے کدے اللہ فرماندا ہے ماڑا وقت آ ہی جاندا کسے نہ کسے تے، اللہ فرماندا ہے دناں دا ہیر پھیرے کدے کسے تے آ جاندے نے کدے کسے تے، تلک الایام نداولھا بین الناس۔ او قبیلے دا سردار تے چودھری سی، ماڑا وقت آ گیا، انہوں خیال آیا جے گوانڈیاں کولو منگیا قبیلے چوں کسے کولو منگیا بزتی بڑی ہے، لوگا میں نے مارنے نے چودھری ہو کے بوئے تو منگتا بن کے آ گیا تے ادھار منگ دے۔ انہوں خیال آیا ہوئے جنہیں دے کے میں نہیں مارنا۔ وہ امام حسین دے بوے آ گیا، انہیں دروازہ کھڑکا ہے نوکرانی باہر آئی نا، انہوں منگنا نہیں آؤں کیونکہ چودھری وندر رہا ساری زندگی۔ وہ سوچی پہ گیا ہون کی میں منگا، انہیں کاغذ تے قلم لے کے نا تے او دے تے ایک عربی دا شیر لکھے تے عربی دے شیر چ کہنے لگا سخی دے بوے سخی آیا ہے۔ تو سبحان اللہ گھر جا کے بولے سخی دے بوے سخی آئے جے دنیا دار کو لو منگدا انہیں میں نے مارنے سن میں او دے بوے تے دین نہیں مارنا۔ انہیں عربی دا شیر لکھے نا تے اس نوکرانی نو دیتا، نوکرانی جا کے امام حسین نو دیتا۔ آپ نے پڑھیا تے سمجھ گئے کہ بندہ کوئی چودھری یہ منگنا نہیں ہوندا تے لاج رکھن آیا تے نالے کچھ چاہندا ہے۔ آپ نے نوکران نو فرمایا او چیز بھی لے آؤ، او بھی لے آؤ، کمبل بھی لے آؤ، فلاں چیز لے آؤ، اس طرح کر کے نا سامان کٹا کرنا شروع ہو گئی۔ او ذرا دیر ہو گئی، او جڑا چودھری آیا انہوں خیال آیا ہورے کچھ نہیں دینا، انہیں پھر دروازہ کھڑکایا، نوکرانی باہر گئی تو انہیں ایک ہور شیر لکھ کے بھیجیا۔ اس شیر دے اوتے انہیں لکھیا سی سخی دے بوے سخی آیا ہے جی میں واپس ٹر گیا خالی تے لوگاں پوچھنا سخی نے کی دے کے بھیجیا ہے، جی میں آکھیا دے کے بھیجیا تے ہوٹے، جی میں آکھیا نہیں دیتا تو لوگاں مننا ہی نہیں کہ انہاں دے بوئے تو کدے خالی کوئی آیا ہی نہیں۔ یہ شیر پڑھ کے تے مولا حسین سمجھ گئے کہ بندہ کالا پہ گیا۔ آپ نے فرمایا نوکرو جلدی کرو، جن روڑیا نا اس سارا انہوں جلدی جلدی دے دو۔ وہ لے کے ٹریا نا تے امام حسین نے بھی وہ دے چک عربی دا شیر لکھ کے رکھا۔ انہیں جدو گھر جا کے سامان کھولیا تو بچ عربی دا شیر لکھیا۔
امام حسین نے شعر وچ فرمایا سی کہ تیرے واسطے پیا کٹھا کردا سا پر تو کالا پی گیا جنہ کو کٹھا ہویا اونا ہی دے دیتا ہے تو سمجھی تو منگیا نہیں اسی سمجھا گیا سا دیتا ہی نہیں واہ سخیو تواڈی عظمت نو سلام فرمایا تو منگیو دی لاج بھی رکھ لئی فرمایا تو سمجھی تو منگیا نہیں اسی سمجھا گیا سا دیتا ہی کچھ نہیں واہ سخیو تواڈی عظمت نو سلام ہے دومیں ویر 25 حج پیدل کیتے کنے 25 حج پیدل مدینے تو مکے کیتے 450 کلومیٹر سفر بندا ہے تے 25 حج پیدل کیتے اے تسی تے میں محفل وچ عمرے دا ٹکٹ بائی رکھ دینا ہر سال تے کی کرنے اسی عمرے دا ٹکٹ دے کے کہنے جاؤ عمرہ کر کے او حضور دی بارگاہ امام حسن حسین پتہ کی کردے سن لوگاں نو حج دا موسم ہوندا سی تے آپ سواریاں دیندے سن اونٹ دیندے سن تے نال اونٹ دے اوتے حج دا پورا سامان تے پیکج دینا تے اکھنا جاؤ حج کر کے آؤ اے دا مطلب ہے آ جڑے عمرے دے ٹکٹ نے انہاں دی عادت بھی محمد دے دوتریاں پائی ہے اے بھی عادت اوتھوں آئی ہے سنیاں نو حج تے لوگاں نو بھیجنا جاؤ حج کر کے آؤ اونٹ دینے نال سامان دینا لوگاں سواریاں تے حاجیاں ٹر پینا تے دوواں ویراں پیدل ٹر پینا حاجیاں نے سواریاں تو اترنا تے مرشد تے پیدل تے اسی سواریاں تے آپ نے فرمانا تسی سواریاں تے جاؤ لوگ آکھنا تسی کیوں پیدل جاندے ہو امام حسن نے فرمایا میں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کر لیا حضور وجہ کی ہے فرمایا میں نو خیال آؤں جے رب نے قیامت نو پوچھ لیا تو میرے بوئے پیدل نہیں سا آ سکدا تے میں کی جواب دے گا بھائی شاہد لبا جی بنو تے انج خیال آؤں جی میں انہوں نے سوچے آوے گا جڑے رات نانا ایک باری گزر کے آیا سی نا اسی تو ہر سال گزر کے جائیے جے تو ایک بار نانا گزر کے آیا تو وہ ویر حج کرن مدینہ تو مکے وال جا رہے اچانک راہ بھوک لگ گئی امام حسن نے فرما حسین بھائی کچھ مل جائے عرض کیتی کھان لی تو کچھ نہیں او ککھاں دی کلی ہے تے کچھ لے کے آواں چل دوویں ویر کٹھے چلنے ہاں دروازہ کھڑکایا مائی وڈیری باہر آئی امام حسن فرما لگے اما جی مکے دے حاجی ہاں تے مدینے دے مسافر ہاں کچھ کھان نو دے دیو مائی نے رو کے آسمان ول ویکھیا تے آسمان ول ویکھ کے کہن لگی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی ہاتھ جوڑ کے کہن لگی بڑی غریب ہاں میرے گھر کھاون لئی کچھ نہیں امام حسن فرما لگے اما جی کسے دے بوئے اسی کدے گئے نہیں اج آ گئے ہاں تے خالی اسا جانا کوئی نہیں ایک پانی دا پیالہ پلا دیو مائی خوش ہو کے کہن لگی جے 2 گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آواں مائی بکری دا دودھ دھو کے پیالہ لے کے آئی نا نوجوانوں دا پیالہ امام حسن نے پی لیا تو امام حسین نے پی لیا تو میں ویر ٹرن لگے مائی رونے لگے پئی رو کے کہن لگی وے جاندے ہم دس جو کیڑی ماں دے لالو وے جاندے ہم دس جاؤ کیڑے باپ دی اولادو ایڈیاں سونیاں شکلاں والے ہو جاندے ہم دس جو کدے ویکھن نو جی کرے کتھے آواں امام حسن نے فرمایا ماں کدے ملن نو دل کرے مدینے آ جائیں کہن لگی وے جاندے ہم دس جو ہوندے کون مڑ کے فرمایا اماں کدے میں تے محمد دا بیڑا پوچھ کیا تواڈا رتو والے سیدنا تے ایتھے دے کوٹھیاں دے دروازے دے باہر ایک نیم پلیٹ لکھی ہوے گی کسے تے لکھیا ہوے گا سید ہاؤس کسے تے لکھیا ہوے گا سادات ہاؤس کسے تے جٹ ہاؤس بٹ ہاؤس ملک ہاؤس چودھری ہاؤس یہ ساڈا ایڈریس ہے انہاں دا ایڈریس پتہ کی ہے او محمد دے گھر والے وہ کڈا پیارا انہاں دا ایڈریس ہے محمد دے گھر والے دوویں ویر حج کر کے مدینے ایک دن امام حسن نے نا اس مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا مائی وڈیری ہوگی مائی تے نہ پہچانیا پر امام حسن پہچان گئے اس مائی نو پکڑ کے گھر لے آیا تے بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے ایک دن مائی کہہ لگی وے منڈیو میں نو میرے گھر کیوں نہیں جان دیں دے امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے ماشاءاللہ ساڑھے عظیم ثنا خان رسول جناب محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئے میں خوش آمدید کہنا انشاءاللہ میرے تو باتوں نو محظوظ فرماون گے ان سبحان اللہ کبو تے میں آخری جملے 2-3 بول کے اجازت چاہاں بس انہاں دا انتظار کر رہے ساں
امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درہم دیتے. مائی دروازے چ گئی تے امام حسن فرمان لگے اما جی یہ تے میں اپنا حصہ دیتا ہے ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا سی. مائی نو پکڑ کے امام حسین دے گھر چھوڑا ہے. انہاں بھی خدمت توازو کی تھی. جدو مائی ٹورن لگی تے امام حسین نے بھی 1000 بکری تے 3000 درہم دے کے تے کانے چ فرمان لگے پہلے میرے گھر ہوندے تے میں بہت دینے سن ہن بڑے ویر تو زیادہ نہیں دے رہے. آپ کدھر بڑے نو اے نہ لگے میرے نہ چھوٹا ہو کے بڑا سخی بندا ہے. مائی جڑے پہلے 2000 بکریاں لے کے مدینے دی جو چوں نکل لگی مڑ کے کہن لگی وے نہ دن خدمتہ کر دے رہے ہو سچی پوچھو میں پوچھانے کوئی نہیں کون ہو. امام حسن دیا کا جیت رویا گئے رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے تھئی بھول گئی ہیں اسی تو ترے محمد دیا قیامت یا لین دے ایسا تینوں تھے بھی نہیں بھولنا. فرمایا اما ہونتے ایسا تینوں جنت بھی نال لے کے جانا ہے. فرمایا تساں بھول جانا ہے اساں بھولنا. وہ نبی دے گھر والے نے گرامی قدر حضرات اج انہاں دی میں سخاوت دا پہلو عظمت دا ایک پہلو صرف آپ احباب نو عرض کیتا. دعا ہے کہ اللہ کریم انہاں دی سخاوت تے عظمت دا صدقہ اللہ ساڈے چ وی صفت عطا فرمائے ساڈا آنا جانا قبول فرما کے اللہ جل کثیر عطا فرمائے. آمین. و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.